بہت سارے درختوں تو پھل اناج بادام اخروٹ اے چیزاں اتردیاں نے. ایک درخت ایسا بھی ہے کہ جس تو پیسے اترتے ہیں. پریشان ہو گئے لاک ڈاؤن دے اندر سانوں نہیں نظر آیا لا لئیے. وہ درخت باپ دی شکل دے رہے جیدی جیب جو اولاد کا سارا پھل نکلتا ہے اور وہ دی جمع پونجی وہ دا پھل صرف اولاد واسطے. پر دنیا دے اوپر جیدہ وہ درخت باپ نہیں ہوتا اس دنیا دیئے پر اس انسان کا گزارا بڑا مشکل ہوتا ہے. اگر باپ نہ ہوئے پہچان ہی نہیں ہوتی. اگر باپ ہوئے اور بچپن دے اندر ہی داغے یتیمی لگ جائے اس بچے کا گزارا بڑا مشکل ہوتا ہے. اس بچی تو پوچھو جدا باپ ہو گیا ہے. 2005 دی گل ہے بنگلہ دیش جو ایک خبر شائع ہوئی جنگ اخبار بی بی لکھ دیئے کہ میں اپنی آنکھ بیچنا چاہنی ہوں اپنی آنکھ بیچنا چاہنی ہوں کوئی خریدنے والا ہوئے تو رابطہ کرے. پوچھیا بی بی اتنا قیمتی حصہ جسم دا کیوں فروخت کرنا چاہنی ہے؟ تو بی بی کہتی ہے میرا شوہر فوت ہو گیا ہے ایک بچی ہے تو میں انہیں پرورش کرنا چاہنی ہوں. میرے کو اس تو علاوہ کوئی ذرائع نہیں. حضرات یتیمی دی زندگی بڑی مشکل ہوتی ہے. اور آؤ میں اس یتیم کا ذکر کرا جن اللہ نے یتیم پر پیدا کیتا ہے اور نبیوں کا سردار بنایا ہے اور پھر اس نبی محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے قرآن کو اتارے ہے. وہ دے اندر کی پیغام دیتا ہے؟ فرمایا وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. سونو کسے یتیم نو نہ چڑھیا جے یتیمہ دے دل اگے زخمی ہوندے نے. انہاں یتیمہ واسطے اسی شریعت بڑی محدود بنائیے. انہاں یتیمہ دے اسی اسلام دے اندر بڑے حقوق رکھے نے. دیکھو واقع ہے ایک اللہ دا نبی ہے ایک اللہ دا ولی ہے. جناب موسیٰ نے اور جناب خضر علیہ السلام نے جناب خضر کو علم بنائے جناب موسیٰ کو نبوت دے کلیم اللہ بنایا. ایک مقام دی دیوار کو اسار رہنے بنا رہنے من نبیاں دا کام دیوارہ بنانا نہیں ہوندا پر اے نبی دیوار کو بنا رہے ہیں. اے دی وجہ میں اللہ نے یتیم دے کر دی چار دیواری نبی کو کروا دیتی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے انا وقافل الیتیم حاضا فی الجنہ. جن نے یتیم دی کفالت کی تھی وہ کل دن قیامت میں جنت دے اندر میرے نال انجوئے گا جنہیں میریاں تو اگلا نے اکان والا آئے. سونے میرا دل بڑا سخت ہے. فرمایا لب یتیم بچے نو جڑا بالغ نہ ہویا ہوئے نابالغ بچہ یتیم ہوندا ہے. لب کسے یتیم نو او دے سر تے ہاتھ پھیر دے اللہ اس پتھر دل نو موم تو نرم کر دے گا. غور کرنا ذرا نبی پاک نماز عید واسطے جا رہے ہیں راستے دے اندر بچہ یتیم مل گیا ہے. نبی پاک نے سارے مسلمانوں کو ایک پرلے دے اندر ڈالے ہیں ایک پرلے دے اندر اس بچے یتیم نو ڈالے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عید دا ٹائم زیادہ کر دیتا ہے. بچے نو گھر لے کے آئے نے اس بچے نو غسل دلوایا ہے انہوں نواں لباس پہنایا ہے انگلی دے نال لگایا ہے اور بچے نو حکم فرمایا بچیا دنیا تے تیرا باپ کوئی نہیں میں محمد جو تیرا باپ. فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. سونیو کسے یتیم نو نہ چڑھے آجے کسے یتیم کے زیادتی نہ کرے آجے. آخری گل تے بات موقع دئیے پھر موضوع کسے جملے جن انشاءاللہ بیان کرانگے. حضرت احسان صاحب حافظہ اللہ نے میں نہ پہاڑا نہ چھڑیاں نے انہوں نے خطاب تو بعد کوئی گل بڑھتی نہیں میں بس دو چار گلہ تمہیدی کرا. اکان والا نبی پاک کو لایا ہے انہا سونے
سونو سمجھاؤ میرے پڑوسی نو او دی ایک ڈنگی جئی کھجور ہے جیڑی میرے گھر دے اندر آ گئی ہے ڈنگی کھجور ہے میرے بچے یتیم نے ماں ٹر گئی ہے بچے یتیم ہو گئے نے سونے او بڑا ظالم آدمی ہے او دی کھجورا دا پھل گر جاتا میرے گھر دے اندر کھجور جو ڈنگی ہے سونے او میرے بچے کھجور کھا لیندے نے اے ظالم آ کے انہاں دی ہچا جو کھجور کھا لیندا ہے انہاں دی گردن دبا کے حلق جو انگلی ڈال کے کھجور باہر نکال دیندا ہے سونے او میں کلا وا دور دراز کام تو واپس آنا بچے روندے نے بچے میرے سامنے سوال کردے نے بابا اگر اج ساڈی ماں ہوندی میں بندہ کون سانو ماردا اج ساڈی ماں جو کوئی نہیں سانو اے بندہ بڑا مار رہا ہے اے بندہ روئی جا رہا ہے نبی پاک نے کی فرمایا ہے فرمایا میرے صحابہ بلاؤ اس بندے نو او ڈنگی کھجور والے نو بلایا گیا نبی پاک فرماندے نے یارا اے کھجور مینوں دے دے میں جنت دے اندر تینوں کھجور رب تو لے دیاں گا اے بندہ بولیا سونیا جنت جاواں گے تے لوڑا پین گیاں ایتھے دیو کھجور دا مل کی دینا چاہندے ہو نبی پاک خاموش ہو گئے نے او دے اتھرو ویندے نے انہاں بچیاں دا ظلم ویندے نے نبی پاک دے اتھرو ٹر پے چھکی نہیں یتیم کسے نو تے مر گئی جس دی مائی ماوا باج یتیمہ تائی تے آس صرف خدائی ماوا باج یتیمہ کارن تے راتا دن وڈیر ماوا والے ماوا دے ول سوسو فریاد لیاون وے آپے ہی رو کر چپ ہو جاون تے مویا ماوا والے ماوا والے گوٹی لیٹن تے ملیا خوشی خزانہ دور کرنا نبی پاک نے فرمایا میرے کول کچھ نہیں سودا جنت تیرے نال کرا دینے آ ایک نبی دا صحابی کھڑا ہویا کہندا سونےو اے آفر اے دے تک ماتو دے یا آفر ہور کسے نو بھی ہے نبی پاک فرماندے نے جیڑا کھجور لے دے وے اسی اونوں جنت کھجور لے دیاں گے اے نبی پاک دا صحابی جا دروازہ دا کھٹکھٹایا کہندے نے او یارا اے کھجور ایک مینوں دے دے اے مدینے تو باہر جیڑا پاک نظر آ رہا ہے 10 کھجوراں لے لے ایک کھجور دے دے اونے کہا تا لگ چلا ہے اونے کہا میں سودا ہی نہیں کرنا گل مختصر اختصار کرا گل 20 40 تو ٹپ گئی انہیں سودا نہ کیتا ابو دردہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے یارا سارا باغ رکھ لے 600 کھجوراں دا باغ ہے ایسا باغ ہے جدو پھل تیار ہو جاندا ہے بندہ ایک کنارے تو ٹوکرا لے کے چلے اینڈ تک پہنچے بغیر ہاتھ لان کو ٹوکرا کھجوراں نال پھل ہو جاندا ہے اس باغ دے اندر کنویں میں پانی دے جناب ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ نے رہائش وچ آلہ بنائی ہے ارے جانوراں دے چہچہاہٹ دے اندر رہائش رکھی ہوئی ہے پر یہ بندہ کہندا ابو دردہ پورا باغ لیاں گا وچ کنویں بھی لواں گا اے رہائش بھی لواں گا ابو دردہ نے باں پھڑ لئی اوے آئے سودا ڈن ہو گیا ہے اے باغ تیرا ہو گیا ہے ڈنگی کھجور میری ہو گئی ہے بار باغ دے کھلو گے کہندے نے انہیں دہدا بچیاں نو لے کے باہر آ جا اس باغ دا میں سودا اللہ نال کر دیتا ہے جنت ایک کھجور لے لئیے اے 600 کھجور دے دیتی ہے تے مائی میلے اللہ والی سی کہندی ابو دہدا تو بڑا ہی چنگا سودا کیتا ہے بچیاں نو انگلی نال لا کے باہر آ رہی ہے سامان نہیں اٹھایا بلکہ محدثین لکھتے نے بچیاں دی جیباں جو کھجوراں نے سٹ دتیاں نے جو بچیاں دے ہاتھ دے اندر لے کے کھجوراں سٹ
سن دیتیاں نے بچیو تواڈے باپ نے اس باغ دا سودا رب نال کر دیتا ہے اور کرتے جانا ابو طہتا مسجد والا ہے آسمان تو جبریل آ گئے نے اللہ دے نبی فرماتے نے ابو طہتا کھڑے ہو کے سینے نہ لایا نبی پاک نے فرمایا ابو طہتا تو یتیم بچیاں نو کھجور لے کے دے دیتی ہے اللہ نے جنت دے اندر تینوں کھجوراں دا چھوڑ دے دیتے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا دل ادو دا پھسے ہے جدو لاہور کو چلن والے بچیاں نو لے کے بوڑے والا شادی پہ جا رہے سن رائے دے اندر سائی مار پہنچے میں انہاں مسروف بچیاں دے سامنے او دے باپ نو گولیاں بچ گئیاں او دی ماں نو گولیاں بچ گئیاں چنگیو یتیماں نال پیار کرو یتیم ہوندے دیر نہیں لگدی توجہ میرے ول کرے آجے صرف انج ہوندا ہے بندہ یتیم ہو جاندا ہے اس سامنے سائی مال دسدا ہے بچہ رو رہا ہے بچی رو رہی ہے ماں نو گولیاں پیاں بچدیاں نے باپ دا لاشا سامنے پہ آئے میں کیڑی کیڑی گل دساں انہاں یتیماں دی زندگی کتنی مشکل ہوندی ہے ایک دوست نے گل سنائی ہے کہندا میں قبرستان والدہ دی قبر تے گیا ایک بچہ قبر دے اوپر لیٹیا ہے روئی جا رہی ہے نالے کئی جا رہے ہیں ابو جی باہر آ جاؤ آج سکول والے نے واپس کل آیا ہے انہوں نے کیا صبح یا فیس لے کے آئی یا اپنے ابو لے کے آئی ابو جی فیس کوئی نہیں تسی باہر آ جاؤ وہ کہتا میں اس بچے کو پکڑیا اور پکڑیا میں کیا بچیا اے فیس لے لے یہ سمجھ تیرے ابو نے دیتی ہے پر تیرے ابو نے نہیں اوڑا تیرا ابو نہیں آئے گا انما یا اکلون فی بطونہم نارا یتیمہ دے مال تو بچ جاؤ یتیم دا مال نہ کھایا کرو جڑا یتیم دا مال کھاندا ہے نبی پاک فرماندے نے قیامت والے دن اٹھے گا او دے منہ چوں اگ نکلے گی او دے کناں چوں اگ نکلے گی حضرات انہاں یتیماں دا مال نہ کھاؤ تسی مال کھاندے ہو اے یتیم دا دعا کردے نے انہاں دے پلاٹاں تے قبضے کردے ہو اے یتیم دا دعا کردے نے سوچو تے صحیح یار جدوں چھوٹے چھوٹے ہاتھ کب دے آسماناں ول اٹھدے نے میرا ایمان رب دا عرش بھی کم جاندا ہے مختصر گل اے وے 100 ہاتھ رسا تے سرے تے گانڈے میں کہ یتیماں نال پیار کرو عید دا موقع آ گیا لکھو یتیم میرا اج دا پیغام میں صبح تسی جانا ہے بازار دے اندر اپنے محلے دے اندر یتیم بچے تلاش کر کے انہاں دے سر تے ہاتھ پھیرنا انہاں دیاں خوشیاں توالا کر دینیاں نے ورنہ چھاڑ دے تواڈے بچیاں دیاں خوشیاں پارٹاں دے اندر گزر دیاں نے یتیماں دیاں عیداں روندیاں گزر جاندیاں نے تواڈے بچیاں دیاں عیداں نویں کپڑے پاوندیاں گزر جاندیاں نے یتیماں دیاں عیداں بابے دے قبر تے گزر جاندیاں نے یتیم ہوندیا دیر نہیں لگتی یتیم دا خاص خیال کریا کرو انشاءاللہ جمعے دے اندر موضوع بیان کریں گے درد دل نال دعا فرماؤ جڑے مسلمان کلمہ لوگ دنیا تو چلے گئے اللہ پاک انہاں دے درجہ اچھا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں فرمایا میرا دل کردا ہے جڑا بندہ یتیماں نال پیار کردا سمجھو یتیماں نو ایک میں خبر پڑھی ہے وہ خبر میں تانوں سناواں شاید تواڈے دل نہ مو جان ایک بی بی ایک قبر تے کھڑی ہے نال دو بچیاں نو لے کے کھڑی ہے اور دعا کی کر رہی ہے چنگیو غور کرے اجے کتے یتیماں نال حق نہ ہو جائے کتے یتیماں دا مال ضبط نہ ہو جائے اے بی بی کہندی اللہ اس قبر نو اگ نال بھر دے میں کہیا بی بی تو اے بددعاواں کیوں کرتی ہے کہندی ہے میرا اکو میرا پلاٹ سی اے بندہ دنیا دے ہاتھ پہ ہے انہیں میرا پلاٹ قابو کر لیا ہے اور میں بندہ نو اٹیک ہویا تے مر گیا میرے یتیم بچے نے میں مکان دا کرایہ پورا کرا انہاں دے
دے پیٹ دا رزق پورا کرا. یتیم بچے پر دعا کر رہے ہیں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. اور رب دے قرآن کا چوتھا پارہ سورۃ النساء اللہ عورتوں والی سورت دے اندر کی اعلان فرما رہا ہے وَبِذِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ وَالْمَسَاکِینِ. خیال کرو رشتہ داراں دا والیتاماں خیال کرو یتیماں دا. اللہ عورتاں والی صورت دے اندر فرمایا ہاں ہاں یتیماں دی خیال کرنا یتیماں دی پرورش کرنا یتیماں دے منہ دے اندر لقمہ ڈالنا یتیماں نوں نویں کپڑے لے کے دینا یتیماں دا خیال کرنا ایک اللہ بندیاں دا فرض نہیں بیبیاں دا بھی پورا پورا حق ہے اودی یتیماں نال پیار کرن اودی یتیماں نال محبت کرن. اور اللہ فرما رہا ہے یتیماں دا مال یتیم جوان ہون تے دے دیا کرو. اپنا مال یتیم دا مال نہ سمجھو تواڈے پیٹ اگ نال پر دتے جان گے. یتیماں دا مال یتیماں نوں واپس کر دیو. حضرات دنیا دے اوپر کوئی اتنا مجبور نہیں جتنا یتیم مجبور ہے. کتے ستیلی ماں تو مجبور ہے کتے چاچیاں دے قبضے تو مجبور ہے کتے مامیاں دے قصب تو مجبور ہے. اور جتنا اس زمانے دے اوپر یتیم مجبور ہے کوئی مجبور نظر نہیں ہوتا. کبھی دیکھا جے موٹر سائیکل کی دکاناں دے یہ چھوٹے چھوٹے بچے جنہاں دے ہاتھ کالے ہوئے ہوندے نے جنہاں دے منہ کالے ہوندے نے جنہاں دے کپڑے تیل نال ملائے نال کالے ہوندے نے یہ بچے کون نے؟ انہاں بچیاں دا باپ دنیا تے کوئی نہیں. انہاں بچیاں دی ماں دنیا تو چلی جاتی ہے. کبھی اس بچے دے سر تے ہاتھ رکھیا کر اور اس بچے نوں دسیا کر حوصلہ دیا کر بچیا تو سکول کیوں نہیں گیا انی گل کر لے او دے بندے آنسو تے نوں دس دین گے ساری کہانی او سکول کیوں نہیں جا سکیا. میں تے اکثر کہا کرنا اے ہوٹلاں تے چھوٹے چھوٹے بچے جو میٹر نظر آندے نے اے چاہ والے پھٹے آندے جو تیری دکان تک چائے تے کپ مہیا کردے نے. انہاں بچیاں نوں چھڑکیا نہ کر انہاں نوں گال نہ دیا کر انہاں نوں مندا نہ بولیا کر انہاں نوں سینے نہ لایا کر. اے چھوٹا جہا بچہ اپنا گھر چلا رہے اور داغے یتیمی نوں متھے تے سجائی پھردا ہے. لیکن تیری چڑکے نوں بابے دی لاج مبتلا نہ کر دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم مقام ابوا تے پہنچے نے. نبی پاک دے صحابہ نال نے نبی پاک دیاں اکھاں ٹر پئیاں نے. نبی پاک روئی جا رہے نے روئی جا رہے نے. جب بھی وہ جان دے اے مقام ابوا کیڑا ہے اسے مقام ابوا تے نبی پاک دے والد محترم دی قبر اسے مقام ابوا دے نبی پاک دی والدہ ماجدہ دی قبر ہے. اور نبی پاک قبر ماں دی تے کھڑے نے تے نبی پاک آنسو بہا رہے نے روئی جا رہے نے. صحابہ پوچھتے نے اللہ دے نبی جی یہ کیسے خوش نصیب دی قبر ہے. فرمایا صحابہ جتھے اتھرو پہ ڈگدے نے یہ جدی قبر دے آنسو پہ ڈگدے نے یہ تے میری ماں دی قبر ہے یہ مینوں چمن والی دی قبر ہے. صحابہ جب میں دنیا تے آیا میرا باپ تو پہلے ہی چلا گیا سی اور جب پیدا ہوئے باپ کا سایہ اٹھا ہوا چلنے لگے تو ماں بھی راہ عدم ہوئی اور تھوڑا بڑے ہوئے بابا بھی چل بسا. آہستہ آہستہ کرتے ہوئے سارے سائے اٹھتے چلے گئے انہیں سایہ کر دیا اس سایہ دار کو. کوئی سایہ پسند نہ آیا اس پروردگار کو اپنے سائے میں لے لیا اس بے سائے دار کو. اور کر دے جانا نبی پاک رو رہے نے اور کہہ رہے ہونگے صحابہ آخری بار ماں نے متھا چنیا سی آخری بار اس مقام پہ ماں نے سینے کر لایا سی. اور ماں کہندی سی مکہ دور تے دور مدینہ تے خشا خبر لگائی بچ پر بے سام وقت جدائی. اج بادل
نو تلاش کرو، یتیماں نال محبت کرو، یتیماں نو سینے نال لاؤ. جب عید والے دن کوئی سینہ انہاں نو ممتا دی گود نہ ملے، تو کسے یتیم نو سینے نال لائے گا، وہ دے دلوں دعاواں نکلن گیا، اللہ تیری بیماریاں دور کرے گا. وہ جو دل سے نکلتی ہے وہ پرواز رکھتی ہے. کسے یتیم دے سر پہ ہاتھ رکھ دے صحیح، دیکھ یتیم دے دلوں نکلیاں دعاواں تیری کایا پلٹ دے، تیری زندگی دا انداز بدل دے، تیرے واقعے بدل دے، تیری غربتہ بدل دے. اس یتیم دی دعا تیری بیماری بدل دے، تیری بے روزگاری بدل دے، تینوں عزت تے شان والی زندگی عطا کر دے. یتیم کو دعاواں لیا کرو، یتیماں نو سینے نہ لایا کرو. دعا فرماؤ جتنے مسلمان دنیا تو ٹر گئے، اللہ سب دیا قبراں نو جنت دے باغ بنائے. اس مسجد دے بانیان جنہاں نے یہ مرکز بنایا ہے وہ دنیا تو بزرگ چلے گئے، اللہ انہاں دیا قبراں نو جنت دا باغ بنائے. اور ساڈے شہر دی جماعت دے سرخیل جنہیں اگے تسی دعاواں سنیاں نے، ساڈے استاد محترم قائد اہل حدیث صاحبزادہ حافظ عبدالعلیم یزدانی واسطے میں ہاتھ بن کے عرض کراں گا، درد دل نال دعا کریا جے اللہ دی قبر تے کروڑا رحمتاں نزول فرمائے. اور میرے بھائی شیخ شاہ صاحب انہاں دے والدین واسطے، شیخ یاسر صاحب انہاں دی بیوی فوت ہو گئی او دے واسطے، اور ساڈے بڑے مخلص ساتھی نے چودھری عبدالجبار صاحب بیمار دے دعا فرماؤ اللہ کلی شفا عطا فرمائے. جتنے بیمار نے مسلمان میں کدا کدا نام لیا، نام لوا وقت کافی لگے گا، پر دراز بھی نہ ہویا جے. جتنیاں ماواں بہناں اوپر بیٹھیاں نے جنہاں دے ماں باپ چلے گئے، اللہ سب دیا قبراں نو جنت دا باغ بنائے. جو اپنے گھراں دے اندر تنگ نے انہاں نے دعا واسطے درخواست کیتی ہے اللہ رحمتاں دا نزول فرمائے. جو بچیاں دے رشتیاں تو پریشان نے اللہ اپنا خاص فضل فرما کے پریشانی دور فرمائے. جو کاروبار والوں پریشان نے اللہ انہاں دی کاروبار والی پریشانی دور فرمائے. میرے چاچو جان اور میری پھپھا محترمہ پچھلے دنوں چ انتقال کر گئی ہے، انہاں واسطے بھی دعا کرنا اللہ انہاں دی قبر نو بھی جنت دا باغ بنائے. اور شیخ ناصر صاحب دی والدہ محترمہ یہ بھی دنیا تو انتقال کر گئی نے، دعا فرماؤ اللہ اس محترمہ دی قبر تے اپنی رحمتاں دا نزول فرمائے. سبحان ربک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك. اللهم انت الغنی ونحن الفقراء، اللهم انت الغنی ونحن الفقراء، اللهم انت الغنی ونحن الفقراء، اللهم لا مانع لما اعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. سبحان اللہ وبحمدہ وسبحان اللہ العظیم. یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا جبار یا غفار. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللهم اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما. اللهم اشف مرضنا ومرض المسلمين. اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين. اللهم يا شافي الامراض اشف امراضنا وامراض المسلمين. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. ربنا
ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصروا على عدوك وعدوهم اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرش وقنا عذاب المرض وقنا عذاب الميزان اے میرے الہ العالمین اللہ تو بڑا رحیم اللہ اللہ تو ساڈا کریم اللہ اللہ تو ساڈا مشکل کشا ہے اللہ تو ساڈا حاجت روا اللہ ہے اللہ تو بڑا ہی رحم کرنے والا ہے میرے حمال کا شاہ ساڈے تے اپنی رحمتاں دا نزول فرما ہر شاہ والے حمال کا جو بے اولاد نے قرۃ عین اولاد عطا فرما اللہ اکھا دی ٹھنڈا مراد عطا فرما اللہ جنا ویٹانا کول ویر نہیں نیک سالے ویرے عطا فرما اللہ جنا کرج چہل پہل کرنے والے بچے نہیں اکھا دی ٹھنڈا مراد عطا فرما اللہ نیک سالے اولاد عطا فرما اللہ جنا نو اولاد دتی انہاں نو اپنے ماں باپ دا مطیع فرما بردار بنا عرشاں والے عرشاں جو بیمار میں کلی شفا عطا فرما اللہ کرا دے اندر بیمار شاہ اسپتال نج بیمار عرشاں والے امال کا انہیں شافی اللہ اللہ شفا دینے والے میرے سونے امال کا جو کردینہ سندر چ بیمار میں اللہ سب نو کلی شفا عطا فرما اللہ گولی دے اندر شفا نہیں اللہ انجیکشن دے اندر شفا نہیں اللہ بوتل دے اندر شفا نہیں اللہ ساڈا ایمان ہے شفا دے خزانے تیرے کول نے مولا جتنے بھی دکھی لاچار ہوئے سبنا دے دکھ دور فرما اللہ سبنا دیاں لاچاریاں دور فرما عرشاں والے شاہ ساڈے گناہاں نو معاف فرما اللہ ساڈیاں غلطیاں معاف فرما اللہ
साडे कसूर माफ फरमा। अल्लाह असी बड़े ही गुनाहगार, अल्लाह असी बड़े ही खताकार, अल्लाह असी बड़े ही गुनाहगार। शाह असी साडी जिंदगी गुनाहां दे अंदर अल्लाह ताक रात मंगते तेरे दर ते कह के इकरार कर रहे हैं, अल्लाह गुनाहां नू माफ फरमा। अल्लाह इकरारी मुजरम हत्ता दा कशकोल बना के सवाल कर रहे हैं, साडे गुनाह माफ फरमा। अल्लाह साडियां गलतियां माफ फरमा, मौला साडे कसूर माफ फरमा। अल्लाह साडे ऐबां नू पर्दापोश फरमा, अल्लाह साडे ऐबां नू पर्दापोश फरमा। अल्लाह साडा दिल दा सयाम करना, रात दा कयाम करना कबूल फरमा। अल्लाह सारे रोजे ते मान शाह तेरी रहमत ते मान है। अल्लाह रोजे कबूल फरमा के जरिया नजात बना। अल्लाह जिना कुरान सुने, जिस हाफिज साहब ने कुरान सुनाया, अल्लाह कुरान सुनना सुनाना कबूल फरमा। अल्लाह पाए से हिदायत बना, अल्लाह पाए से नजात बना। अल्लाह हाफिज साहब दे वालिद नू कुल्ली शिफा अता फरमा। अल्लाह जो दे घर दियां परेशानियां ने मौला दूर फरमा। अल्लाह जो साडे घर दियां परेशानियां ने दूर फरमा। अल्लाह जो बच्चियां के रिश्ते वालों परेशान ने, अल्लाह रिश्ते मकबूल करवा। ऐ मेरे इलाहुल आलमीन, ऐ साडे दस्तगीर अल्लाह, ऐ साडे मुश्किल कुशा अल्लाह, ऐ साडे रऊफ रहीम अल्लाह। अल्लाह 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 बस तेरा दर छड़ के किथे चाहिए। अल्लाह तेरे दर पे इकरारी मुजरे पाए में। अल्लाह अल्लाह बच्चे बैठे, अल्लाह चौहान दादा कशकोर बना के बैठे। अल्लाह पापे आने हाथ उठा ले, अल्लाह मामा पैदा हाथ फैला के एक औरत कर रही है। खुदा माफ फरमा, अल्लाह गलती माफ, अल्लाह कसूर अल्लाह गलती अल्लाह साडे अल्लाह जो अज़ाब साडे पे मुसल्लत है, अल्लाह साडे गुनाह माफ कर दे। अल्लाह इस कोरोना की बीमारी पे जान छुड़ा, अल्लाह इस कोरोना की बीमारी पे जान छुड़ा दे मेरे मालिका। अल्लाह मेरे मुल्क की मईशत कमजोर हो रही है, अल्लाह रिज़्क़ दे खजाने खोल दे। अल्लाह कारोबारी परेशानियां दूर फरमा। अल्लाह तू गनी अल्लाह, अल्लाह तू साडा दाता रिज़्क़ दिया बादशाह फरमा। अल्लाह रिज़्क़ हलाल नसीब फरमा। अल्लाह बड़े दिन हो गए मालिका, बड़ा अरसा हो गया है, अपने घर की ज़ियारत नसीब फरमा। अल्लाह तेरा घर में कटू दिल बड़ा बेकरार है मालिका, रास्ते हमार फरमा। अल्लाह अपने घर की ज़ियारत नसीब फरमा। अल्लाह हरमैन शरीफ की ज़ियारत नसीब फरमा। अल्लाह बैतुल्लाह च नमाज पढ़ने की तौफीक अता फरमा। अल्लाह रियाजुल जन्नह दे अंदर नमाज पढ़ने की तौफीक अता फरमा। अल्लाह अपने घर की ज़ियारत नसीब फरमा। अल्लाह साडे गुनाहां मांगना वेख। अल्लाह दौलतदार असी नहीं, मालदार मौला नहीं, पर तेरी रहमत ते उम्मीद है। अल्लाह रास्ते हमवार फरमा। अल्लाह पैसे नाल हज उमरा नहीं हुंदा, तेरी रहमत नाल हुंदा है। मौला अपनी रहमत ते समालियत ते रहमत दा नज़ूल फरमा। ऐ तेरे इलाहुल आलमीन साडे गुनाहां नू माफ फरमा। अल्लाह मेरे मुल्क दी हिफाजत फरमा। अल्लाह जो मेरे मुल्क दे दुश्मन ने तबाह बर्बाद फरमा। अल्लाह जो मेरे मुल्क दे मुहाफिज दे गुनाह दा मुहाफिज बन जा। अल्लाह बादल दे जवान मेरे मुल्क दी हिफाजत कर रहे हैं। अल्लाह उन्हें जवानों की जवानियों की हिफाजत फरमा। अल्लाह जो पुलिस वाले साडी हिफाजत मसरूफ ने, अल्लाह इन्हां दी परेशानियां दूर फरमा। अल्लाह इन्हां दी ड्यूटियां कबूल फरमा। अल्लाह गुनाहां नू दरगुजर फरमा। अल्लाह मेरे मुल्क दे मुहाफिज ने रहम दे रिश्ते फरमा। अल्लाह जो फौजी जवान शहीद हो गए उन्हां दी शहादतां नू कबूल फरमा। जो महफूज ने अल्लाह उन्हां दी जवानियां महफूज फरमा। मेरे इलाहुल आलमीन इस घर नू अपने दी दुनिया तक आबाद फरमा। अल्लाह जो इस घर दा ख्याल कर दे ने दुनिया दा ख्याल फरमा। अल्लाह जो तेरे घर नू आबाद कर रहे ने मालिका उन्हां दे घरां नू
شاہ جو تقام چ بیٹھے نے اللہ انہاں دا بینا قبول فرما اللہ جو گھر بار چھڑ کے مانو جان چھڑ کے اولاد چھڑ کے تیرے گھر دے مہمان بنے بیٹھے نے اللہ انہاں دے گناہوں نوں معاف فرما اللہ انہاں دا بینا قبول فرما اللہ بیماراں نوں شفا عطا فرما اے میرے الہ العالمین جو منگے او بھی عطا فرما اللہ اس مسجد میں آباد فرما اللہ لوگاں دے دل پھیر دے اس گھر وال اللہ اس گھر میں آباد فرما اللہ جو اس گھر میں آباد کر رہے مولا انہاں دا اور ذوق شوق عذاب فرما اے میرے الہ العالمین جو منگے او بھی عطا فرما اللہ جو نہیں منگ سکے ساڈے حق جو بہتر ہے تو علیم بذات الصدور بن منگیا عطا فرما اللہ کشمیری مسلماناں دی مدد فرما اللہ کٹ گیا کشمیر چ مسلمان اللہ بڑا مظلوم ہے مسلمان کشمیر چ اللہ نے بھی مدد فرما اللہ فلسطینی مسلمانوں دی مدد فرما اللہ پاکستانی مسلمانوں دی مدد فرما اللہ اس کرونا کو ساڈی جان چھڑا اللہ ساڈے گناہ ول نہ ویکھ اپنے بندیاں نال 70 ماواں تے زیادہ پیار کرن والے میرے مالکا ساڈے نال پیار دے رشتے اپنا اللہ سی تیری ازمائش دا مقابلہ نہیں کر سکتے اللہ سی تیرے عذاباں نال نہیں لڑ سکتے اللہ ساڈا تے در گزر فرما اللہ اپنی رحمتاں دا نزول فرما اللہم لا تہلکنا بعذابک ولا تقتلنا بغضبک سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین سبحان اللہ العظیم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا جبار یا غفار اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللهم اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم اشف مرضنا ومرض المسلمين اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين اللهم يا شافي الامراض اشف امراضنا وامراض المسلمين اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصر ما لا تضيق وعدوهم اللهم لعن الكفرة
الذین یصدون عن سبیلک ویکذبون رسلک ویقاتلون اولیاءک اللہم خالف بین کلمتہم وزلزل اقدامہم وانزل فیہم بأسک الذی لا ترده عن القوم المجرمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرش وقنا عذاب المرض وقنا عذاب المیزان اے میرے الہ العالمین اللہ تو بڑا رحیم اللہ اللہ تو ساڈا کریم اللہ اللہ تو ساڈا مشکل کشا ہے اللہ تو ساڈا حاجت روا اللہ ہے اللہ تو بڑا ہی رحم کرنے والا ہے میرے حمال کا شاہ ساڈے تے اپنی رحمتاں دا نزول فرما ہر شاہ والے حمال کا جو بے اولاد نے قرۃ عین اولاد عطا فرما اللہ اکھا دی ٹھنڈا مراد عطا فرما اللہ جنا ویٹانا کول ویر نہیں نیک سالے ویرے عطا فرما اللہ جنا کرج چہل پہل کرنے والے بچے نہیں اکھا دی ٹھنڈا مراد عطا فرما اللہ نیک سالے اولاد عطا فرما اللہ جنا نو اولاد دیتی انہاں نو اپنے ماں باپ دا مطیع فرما بردار بنا عشاء والے عشاء جو بیمار میں کلی شفا عطا فرما اللہ کرا دے اندر بیمار شاہ ہسپتال اج بیمار عشاء والے امال کا انہیں شافی اللہ اللہ شفا دینے والے میرے سونے امال کا جو کردینہ سنٹر چ بیمار میں اللہ سب نو کلی شفا عطا فرما اللہ گولی دے اندر شفا نہیں اللہ انجیکشن دے اندر شفا نہیں اللہ بوتل دے اندر شفا نہیں اللہ ساڈا ایمان ہے شفا دے خزانے تیرے کول نے مولا جتنے بھی دکھی لاچار نے سبنا دے دکھ دور فرما اللہ سبنا دیاں لاچاریاں دور فرما عرشاں والے شاہ ساڈے گناہاں نو معاف فرما اللہ ساڈیاں غلطیاں معاف فرما اللہ ساڈے قصور معاف فرما اللہ اسی بڑے ہی گناہگار اللہ اسی بڑے ہی خطاکار اللہ اسی بڑے ہی گناہگار شاہ اسی ساڈی زندگیاں گناہاں دے اندر اللہ تاک رات منگتے تیرے در تے کہہ کے اقرار کر رہے اللہ گناہاں نو معاف فرما اللہ اقراری مجرم حتی دا کشکول بنا کے سوال کر رہے ساڈے گناہ معاف فرما اللہ ساڈیاں غلطیاں معاف فرما مولا ساڈے قصور معاف فرما اللہ ساڈے عیباں نو پردہ پوش فرما اللہ ساڈے عیباں نو پردہ پوش فرما اللہ ساڈا دل دا سیام کرنا رات دا قیام کرنا قبول فرما اللہ سانے روزے تے مان نہیں شاہ تیری رحمت تے مان ہے اللہ روزے قبول فرما کے ذریعہ نجات بنا اللہ جنا قرآن سنے جس آفت سامنے قرآن سنا ہے اللہ قرآن سننا سنانا قبول فرما اللہ باعث ہدایت بنا اللہ باعث نجات
بنا اللہ حافظ صاحب دے والد نو کلی شفا عطا فرما اللہ جو دے گھر دیاں پریشانیاں نے مولا دور فرما اللہ جو ساڈے گھر دیاں پریشانیاں نے دور فرما اللہ جو بچیاں دے رشتے ونوں پریشان نے اللہ رشتے مقبول کروا اے میرے الہ العالمین اے ساڈے دستگیر اللہ اے ساڈے مشکل کشا اللہ اے ساڈے رؤوف الرحیم اللہ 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 بس تیرا گھر چھڑ کے کتنے چاہیے اللہ تیرے در پہ اقراری مجرے پائے میں اللہ اللہ بچے بیٹھے اللہ چوہر حقابہ مشکور بنا کے بیٹھے اللہ پاپے آنے ہاتھ اٹھا لے اللہ ماما پیدا ہاتھ پھیلا کے ایک عرض کر رہی ہے اللہ گناہ معاف فرما اللہ تقدیر معاف اللہ قصور فرما اللہ غلطی اللہ ساڑے اللہ جو عذاب ساڑے پہ مسلط ہے مولا ساڑے گناہ معاف کر دے اللہ اس کرونا تو بیماری پہ جان چھڑا اللہ اس کرونا تو بیماری پہ جان چھڑا دے میرے مالکا اللہ میرے ملک دی معیشت کمزور ہو رہی ہے اللہ رزق دے خزانے کھول دے اللہ کاروباری پریشانیاں دور فرما اللہ تو غنی اللہ اللہ تو ساڈا داتا رزق دیا بادشاہ فرما اللہ رزق حلال نصیب فرما اللہ بڑے دن ہو گئے مالکا بڑا عرصہ ہو گیا ہے اپنے گھر دی زیارت نصیب فرما اللہ تیرا گھر میں کٹو دل بڑا بہترار ہے مالکا راستے ہموار فرما اللہ اپنے گھر دی زیارت نصیب فرما اللہ حرمین شریف کی زیارت نصیب فرما اللہ بیت اللہ کی نماز پڑھنے کی توفیق عطا فرما اللہ ریاض الجنہ دے اندر نماز پڑھنے کی توفیق عطا فرما اللہ اپنے گھر کی زیارت نصیب فرما اللہ ساڈے گناہ مانگنا میرے اللہ دولتدار اسی نہیں مالدار مولا نہیں پر تیری رحمت دے امید اللہ راستے ہموار فرما اللہ پیسے نال حج عمرہ نہیں ہوتا تیری رحمت نہ ہوتا مولا اپنی رحمت دے سمالیت دے رحمتہ دا نزول فرما اے میرے الہ العالمین ساڈے گناہاں نو معاف فرما اللہ میرے ملک دیا حفاظت فرما اللہ جو میرے ملک دے دشمن نے تباہ و برباد فرما اللہ جو میرے ملک دے محافظ دے دنیا دا محافظ بن جا اللہ بارڈر دے جوان میرے ملک دی حفاظت کر رہے ہیں اللہ انہاں جوانوں دی جوانیاں دی حفاظت فرما اللہ جو پولیس والے ساری حفاظت مصروف نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں دیاں ڈیوٹیاں قبول فرما اللہ گناہاں نوں درگزر فرما اللہ میرے ملک دے محافظ نے رحم نے رشتے فرما اللہ جو فوجی جوان شہید ہو گئے انہاں دیاں شہادتاں نوں قبول فرما جو محفوظ نے اللہ انہاں دیاں جوانیاں محفوظ فرما اے میرے الہ العالمین اس گھر نو اپنے دی دنیا دا آباد فرما اللہ جو اس گھر دا خیال کر دے میں دنیا دا خیال فرما اللہ جو تیرے گھر نو آباد کر رہے نے مالکا انہاں دے گھراں نو آباد فرما اللہ جنہوں نے تیرا گھر بنایا ہے اللہ ٹر کے نے قبراں اپنے قبراں تے جنت دے باغیچے بنا اللہ انہاں دی قبراں تے رحمتاں دا نزول فرما اللہ جو زندہ نے تیرے گھراں نال پیار کردے نے مولا تو انہاں دے گھراں نال پیار فرما عرشاں والے عرشاں جو تقام چ بیٹھے نے اللہ انہاں دا بیٹھا قبول فرما اللہ جو گھر بار چھڈ کے مانو جان چھڈ کے اولاد چھڈ کے تیرے گھر دے مہمان بنے بیٹھے نے اللہ انہاں دے گناہوں نوں معاف فرما اللہ انہاں دا بیٹھا قبول فرما اللہ بیماراں نوں شفا عطا فرما اے میرے الہ العالمین جو منگے او بھی عطا فرما اللہ اس مسجد نو آباد فرما اللہ لوگاں دے دل پھیر دے اس گھر وال اللہ اس گھر نو آباد فرما اللہ جو اس گھر نو آباد کر رہے مولا انہاں دا ہور ذوق شوق چ عذاب فرما اے میرے الہ العالمین جو منگے او
بھی عطا فرما اللہ جو نہیں منگ سکے ساڑھے حق جو بہتر ہے تو علیم بذات الصدور بن منگیا عطا فرما اللہ کشمیری مسلمانہ دی مدد فرما اللہ کٹ گیا کشمیر چ مسلمان اللہ بڑا مظلوم ہے مسلمان کشمیر چ اللہ کا بھی مدد فرما اللہ فلسطینی مسلمانہ دی مدد فرما اللہ پاکستانی مسلمانہ دی مدد فرما اللہ اس کرونا کو ساڑی جان چھڑگا اللہ ساڑے گناہ والنا میک اپنے بندیاں نال 70 ماوت زیادہ پیار کرنے والے میرے مالکا ساڑے نال پیار دے رشتے اپنا اللہ سی تیری ازمائش کا مقابلہ نہیں کر سکتے اللہ سی تیرے عذابہ نال نہیں لڑ سکتے اللہ ساڑا دے در گزر فرما اللہ اپنی رحمتہ دا نزول فرما اللہم لا تہلکنا بے عذابک ولا تقتلنا بے غضبک سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین